نے فرمایا اے میری سہیلیوں، اے میرے نال پیار کرنے والیوں، میرا بابا اس دنیا تو چلا گیا ہے، میں اپنے باپے کا جان کا غم برداشت نہیں کر سکتی، میرے کو برداشت نہیں ہوتا، میرے کو چپ نہیں رہا جاتا، ابھی کیوں نہیں چپ رہا جاتا؟ ابھی میں او فاطمہ جڑی بچپن دے اندر علم نشرہ دے سینے دے اندر اپنا سر رکھ کے سوندی رہیاں، جڑا اپنے بابا جان دے سینہ مبارک تے اپنا سر رکھ کے سوندی رہیاں، ہن مینوں آرام نہیں آندا، ہن مینوں چین نہیں آندا، ساریاں صحیح